اچھا انجم صاحب، تسیں بریک توں پہلے گل کر رہے سی کنو دے حوالے دے نال، تے اپنی گل جیہڑی اوہ پوری کرو۔ اچھا، میں عرض کر رہیا سی کہ چونکہ کنو ایس ویلے اسیں وی ایہنوں اک اپرچونٹی دے طور تے دیکھ رہے آں۔ اسیں وی دیکھ رہے آں کہ اگر پچھلے سال توں ایس سال پنجاب نے 16 لکھ ٹن کنو زیادہ پیدا کیتا اے، تے ایہدا فائدہ پاکستان نوں وی بننا چاہیدا، ایہدا فائدہ ایکسپورٹر نوں وی ہونا چاہیدا اور ایہدا سب توں زیادہ فائدہ زمیندار نوں ہونا چاہیدا۔ اس واسطے زمیندار تے زمیندار توں بعد ایکسپورٹر تے ایکسپورٹر توں بعد پاکستان، ایہہ تنے چینلز دے نال ساڈا رابطہ ہے۔ ہاں، مشکلات ضرور نیں، ایہہ نہیں کہہ سکدے کہ مشکلات نہیں ہے۔ ملکاں دی اپنیاں ریکوائرمنٹس نیں، ساڈی اوہناں نال نیگوشی ایشن چل رہی ہے۔ اسیں انڈونیشیا دے نال وی کوشش کر رہے آں، سری لنکا، Oman, Kuwait, Philippine, you name any country، جتھے اسیں اپنے ٹریڈ مشن دے تھرو کوشش۔ اچھا، ہن آلو دی وی گل کر لئیے، آلو والا وی رلیا پیا اے۔ لیکن ساڈی کوشش ایہہ ہے کہ اسیں زمیندار نوں زیادہ منافع دئیے اور اوہدے چ ساڈی ضلعی حکومت دے تھرو وی کوشش ہے۔ اسیں جیہڑا ساڈا Food Safety and Consumer Protection Department آ، اوہدے تھرو وی کوشش کر رہے آں تاکہ جیہڑا کنزیومر ہے اوہدا تے جیہڑا پروڈیوسر ہے اوہدے درمیان گیپ گھٹ ہووے اور مڈل مین زیادہ نہ کھائے۔ اگر اوہ اسیں کرن چ کامیاب ہو جاندے آں تے سانوں اچھے پیسے مل جان گے۔ اور دوسرا جیہڑا 38 لکھ ٹن the production آ، اوہدی اسیں امید کر رہے آں کہ اسیں پچھلے سال توں اگر گھٹ نہیں تے اگر زیادہ نہیں تے اوہدے برابر برابر کم از کم اسیں ضرور چلے جاواں گے۔ میری پکی پکی امید ہے، لیکن ایہہ ساڈی منیمم فگر ہے، اسیں انشاءاللہ اس توں اگے جاواں گے۔ آلو دی گل کریے، آلو وی پچھلے 2-3 سالاں دے وچ زمیندار نوں چنگے پیسے دے رہیا سی۔ اور اسے واسطے آلو دا، جس طرح میں عرض کیتا کہ کنو دا we area ودھ رہیا پنجاب چ، آلو وی ہن ملتان توں تک ڈسٹرکٹ تک پہنچ گیا۔ اور اس سال کوئی آلو 11,40,000 ایکڑ تے لگا ہے، جیہڑا عام طور تے 9.5 لکھ ایکڑ دی فصل سی۔ اور اسے طرح اس سال ایہہ 12 ملین ٹن پیداوار آ رہی ہے اور 12 ملین ٹن پچھلے سال توں 22 لکھ ٹن ایہدی پیداوار زیادہ ہے۔ جس طرح کنو دی 16 لکھ ٹن پیداوار زیادہ ہے، ایہدی 22 لکھ ٹن پیداوار زیادہ ہے۔ اور ظاہر ہے جدوں اک پروڈکشن آئی، اسیں ٹی ڈیپ دے نال، جیہڑا ٹریڈ ڈویلپمنٹ اتھارٹی ہے، پی ایچ ڈیک دے نال، اسیں منسٹری آف کامرس دے نال، فوڈ سیکیورٹی دے نال، اسیں اوہ تمام جیہڑے چینلز دیکھیا سی کہ اس اپرچونٹی نوں کیپٹلائز کرو اور ایہدے توں زیادہ زیادہ بینیفٹ لو۔ پرائم منسٹر پاکستان نے ایہدے اتے اک میٹنگ کیتی ہے۔ پرائم منسٹر نے اشور کیتا ہے کہ جیہڑے وی پاسیبل میژرز ہو سکدے نیں، اسیں اگر گورنمنٹ دی سپورٹ چاہیدی، اسیں دین نوں تیار ہاں۔ دنیا دے وچ جتھے ساڈے مشنز نیں، اوہناں ساریاں نوں صلاحواں دتیاں۔ ہاں، رشیا دے نال ساڈے بالکل مسئلہ ہے۔ رشیا نے ساڈا مئی دے اتوں آلو بین کیتا ہویا ہے۔ اسیں آن لائن، میں اپنی گل کردا پیا، اسیں پاکستانی ایمبیسی رشیا دے نال وی اور پاکستان دی جیہڑی ایتھے رشیا دی ایمبیسی ہے، اوہدے نال وی رابطے چ ہاں۔ اسیں انڈونیشیا دے نال، ازبیکستان دے نال، عراق نوں اسیں بڑی اپرچونٹی سمجھدے ہاں۔ اسیں ایہہ سمجھدے ہاں کہ پہلی تے جیہڑا روٹ ٹریڈیشنل تسیں کہہ رہے ہو، بالکل ساڈے واسطے سوٹ کردا ہے، لیکن پاکستان فرسٹ، پاکستان فرسٹ نوں دیکھدے ہوئے اسیں دیکھدے ہاں کہ اسیں اپنا مال، اس اپرچونٹی نوں، ساڈے کول زیادہ مال ہے، اسیں ایسے ملکاں دے وچ لے کے جائیے جتھے ساڈا پہلے آلو گیا ہی نہیں۔ اسیں اوتھے دیکھیے کہ ساڈی مارکیٹ کی بن رہی ہے۔ اور ایہدے نال نال اسیں کوشش کر رہے ہاں، 19 تاریخ نوں پاکستان چائنا کانفرنس ہو رہی ہے اسلام آباد دے وچ۔ اوہدے چ اسیں بہت زیادہ چائنیز انٹرپرینیور نوں اس واسطے بلا رہے ہاں کہ اسیں ایہناں فصلاں دی پوسٹ ہارویسٹ تے ویلیو ایڈیشن دی گل کریے۔ اسیں ایہہ نہ دیکھیے کہ جی اگر ملک دے وچ زیادہ پیداوار آ رہی ہے تے اسیں اوہدی کوئی ویلیو ایڈیشن ایسی لے کے آئیے، کوئی پاؤڈر the plant آ جائے، کوئی ہور چیزاں آ جان جیہڑی ساڈے ملک دے وچ ایہہ زیادہ۔ انجم صاحب، ایہہ جو پاؤڈر دے پلانٹ یا باقی جیہڑی ہے نیں بائی پروڈکٹس، ایہدے واسطے ٹائم لگے گا نا، ظاہری گل ہے۔ جی، موجودہ دی میں گل کر رہیا۔ موجودہ اس ویلے چونکہ ایہہ ساڈا جیہڑا وایا ایران روٹ سی، اوہدے تحت ساڈا کنسائنمنٹ جا رہیاں نیں۔ آلو دے وچ تھوڑا جیہا پرابلم آیا کہ آلو دے وچ چونکہ پچھلے سال لوکاں نوں لیٹ آلو دے وچ اچھے پیسے ملے سی، لوکاں نے اکتوبر نومبر تک سٹوراں دے وچوں آلو نہیں کڈھیا۔ 14 اکتوبر نوں جس ویلے بارڈر بین ہویا تے آلو دی قیمت سٹوراں دے وچ قیمت پچھلے سال دا پیا سی، اگوں 1 کروڑ 20 لکھ ٹن دی پیداوار آ گئی۔ گیا، ہاں۔ آلو دا کرائسس کریئیٹ ہویا۔ گورنمنٹ کوشش کر رہی ہے کہ اسیں اگے فروری مارچ تک آلو نوں زیادہ توں زیادہ بہتر کریے۔ اور کل وی پرائم منسٹر دے ایتھے جیہڑے ایڈوائزر آئے سی، اوہناں نال وی ساڈی ڈیٹیل نال گل ہوئی۔ اج ٹی ڈیپ دے نال وی ساڈی میٹنگ ہوئی ہے۔ اسیں پوری امید کرنے ہاں کہ اسیں آلو وی بہتر طور تے سنبھال لاں گے، لیکن میں عرض کراں، ساڈی اپنی کنزمپشن وی دیکھنی چاہیدی ہے۔ جس طرح اساں کنو دے وچ اسیں 95-98% پنجاب پیدا کردا ہے، آلو وی اینا ہی اسیں پیدا کرنے ہاں۔ آلو دی ساڈی اپنی کنزمپشن 5-6 ملین ٹن ہے، ساڈی اپنی کنزمپشن گھر دی، کجھ سٹوراں دے وچ وی آئے گا۔ اس توں بعد اسیں کدی وی 1 ملین ٹن توں زیادہ آلو نہیں ایکسپورٹ کیتا۔ اس واسطے ایہہ کہنا کہ جی اسیں ایکسپورٹ کر دیاں گے تے سارا سچوئیشن ہوئے گا۔ اک 12 ملین ٹن چوں 1 ملین ٹن اسیں اگر ایکسپورٹ کراں گے، ساڈی ہن تک ہسٹوریکلی میکسیمم جیہڑی ایکسپورٹ اے 1 ملین ٹن آ۔ ایسے طرح ہی اسیں کنوں دی میکسیمم ایکسپورٹ جیہڑی 4.5 لکھ ٹن آ، اور اس توں تھلے دی آندے جا رہے آں۔ پچھلے سال ساڈی ایکچوئل ایکسپورٹ 87 ملین ڈالر دی سی، جیہڑی ہن ایس ٹائم تک 40 اسیں کر چکے آں۔ صحیح۔ اچھا، تہاڈی گل دے اتے ہن اگے پچھدے آں۔ بخاری صاحب، تسیں انجم صاحب دی گل سنی اے، اوہ تے دسدے پئے نیں کہ جی حکومت بڑی جیہڑا ہے اوہ اقدامات کر رہی اے اور دور دے وی کر رہی اے، نیڑے دے وی کر رہی اے، لیکن کیا جو انجم صاحب کہہ رہے نیں کہ حکومت پنجاب جو کجھ کر رہی اے یا کرن دی کوشش کر رہی اے، تسیں کسان مطمئن او اوتے؟ رضوان صاحب، گل ایہہ کہ بھٹل صاحب دی مجبوری وی ہے کہ اوہناں نے حکومت نوں اچھا ہی کہنا ہے۔ میری گزارش ایہہ ہے کہ پچھلے سال جیہڑا ہے اوہ واحد شعبہ ایگریکلچر دا سی جیہدی گروتھ سی 6.5۔ اگر ایڈے ہی ایہہ چنگے ایہناں دیاں پالیسیاں ہوندیاں تے ایڈے ہی ماشاءاللہ ایہہ جیہڑیاں ساڈیاں حکومتاں اوہ کوئی زراعت وچ انویسٹ کردیاں تے فیر ایہہ گروتھ مائنس which جاندی۔ گزارش ایہہ ہے کہ ایہہ حکومتاں ساڈیاں سنجیدہ فیصلے نہیں لیندیاں، بروقت فیصلے نہیں لیندیاں۔ ساڈیاں حکومتاں جیہڑی اپنا فیوچر مارکیٹنگ ہے دنیا دے اندر ہے، لیکن ساڈے ہاں تسیں دیکھو کہ سانوں نہیں پتہ ہوندا کہ فصل جیہڑے آ گئی تے سانوں کی ریٹ ملنا ہے، ساڈے کیا اخراجات ہوندے آ اور سانوں مارکیٹ which کی ملنا ہے۔ ایہہ بیٹھے بیٹھے فیصلے کر دیندے آ، ڈی ریگولیٹ کر تا جی۔ ایہناں نے گندم وچ ایویں ماریا، سانوں تباہ کیتا حکومت نے۔ ایہہ کس طرح کہندے آ کہ بھئی ایہہ کوئی اپنا کسان دوست پالیسیاں دیندے آ؟ مینوں دسو کہ کسان کارڈ لائے کہ اوہ قرض آ میرے اتے، میں اوہ قرض واپس کرنا، اوہ کاہدا احسان آ حکومت دا؟ اور اس دے وچ میں تہانوں دساں کہ اکثر کسان وچارا 8 توں 10%، آصف صاحب، اوہ دے کے تے اوہ پیسے لیندا، کھاد نہیں لیندا۔ جی۔ اوہدے گھر دا خرچ نہیں چلدا، کیونکہ اوہنوں فصلاں the rate he نہیں ملدا۔ مینوں دسو کہ کیہڑی فصل the rate ملیا؟ بھٹہ صاحب نے تاں ایسا پیارا نقشہ کھچیا ہے، یعنی ساڈا ایہہ جرم بن گیا کہ اسیں اپنی جیہڑی پاکستان دی کھپت ہے خوراک دی، ایہہ کسان اوہ پوری کردا وا۔ تسیں دیکھو کہ ایتھے امریکہ پابندیاں وی لا کے دیکھیاں، لیکن ساڈے کسان نے ملک چ اناج دی کمی نہیں ہون دتی، بھاویں 28 مئی نوں لائیاں یا 9/11 وچ پابندیاں لائیاں۔ مطلب کسان دا قصور کی ہے؟ کیہنے سانبھنا وا؟ نہیں، جس ویلے چینی دا معاملہ آندا وا، 1 منٹ چ حکومت فیصلے لیندی ہے۔ ہن وی تہانوں میں دسدا، ایہناں نے بارڈر اس ویلے کھولنا وا جس ویلے ایہناں چینی والیاں نے دباؤ دینا وا۔ اور تسیں دیکھ لو گے، میری گل ریکارڈ تے رکھ لینا، ایہہ چینی جیہڑی ہے ایہہ اپنا باہر بھیجن گے۔ صرف غریب کسان واسطے ایہناں کول فیصلے کوئی نہیں۔ ہن ٹریکٹر دے دتا، ٹریکٹر وچ مینوں دسو کہ کی اوہدے زراعت وچ انقلاب آیا؟ کوئی اچھا بیج دے جیہدے چ ساڈی پیداوار جیہڑی ہے اوہ بڑھے، ساڈے جیہڑے اخراجات آ اوہ پورے ہون۔ اج ڈی اے پی دی بوری تسیں دیکھو کہ 2022 وچ اوہدا کی ریٹ سی تے اج جیہڑا اوہ 15,000 روپے ریٹ ہو گیا۔ اسیں جد تک لیول پلینگ فیلڈ نہیں سانوں دین گے، اسیں دن بہ دن فیر بددل ہوواں گے۔ یعنی ایہہ وی جرم ہو گیا کہ اسیں آلو دی پیداوار ودھا تی، اسیں گندم 3 لکھ ٹن تے لے گئے اسیں۔ یا تسیں کاٹن دا حال دیکھ لو کہ کاٹن وچ کیا پالیسیاں۔ اگر حکومت دیاں پالیسیاں اچھیاں ہون تے فیر کسان خوشحال ہووے۔ کسان نوں اگر اک فصل اچھی مل جاندی ہے، 1 سال، 3 سال اوہ وچارا رگڑدا ہے۔ تسیں دیکھو کہ اوہدا رسک دیکھو، موسمیاتی تبدیلیاں دی وجہ توں اوہدی فصل تباہ ہو جاندی آ، کوئی اوہدا والی وارث کوئی نہیں، کوئی انشورنس کوئی نہیں، کوئی اوہنوں ٹیک کوئی نہیں ایسی جیہڑی۔ لیکن کیونکہ اسیں ایہدے علاوہ ہور کیہڑا کم کر سکدے؟ ساڈی نوجوان نسل جیہڑی آ کھیتی باڑی توں پچھے ہٹ رہی ہے۔ اچھا، جدید ٹیکنالوجی جیہڑی آ اوہ مخصوص لوکاں تک ہیگی ہے۔ اوہدا کوئی سانوں جیہڑا تلویں لیول تے جیہڑا تہاڈا 90%، 95% جیہڑا چھوٹا کسان آ، اوہنوں کوئی اوہدا فائدہ کوئی نہیں۔